نیو خان دی آخری سیٹ تک بیلی بیٹھو ہے اڈے چو گڈی دا ٹائم مکا نہ تے استاد گیر لایا کلندر تھاپی ماری گڈی پہلے گیر ہلکی او باری ال بیٹھائی ایتو ایک مسکین مزدور اخباراں وچ ایندا ودائی آج کا تازہ اخبار آج کا تازہ اخبار فوری او دے ذہن وچ آئیڈیا آیا او دی سامی جیب وچ اک دال نوٹ ودائی ادھا ٹوٹا ہور تے ادھا ہور او سکھ موقع بڑا نوٹ نہ چلا لئی اس جب جب نوٹ کٹیا گڈی تھوڑی تیز ہوئی نا تے اخباراں نے اس چھٹا ہونا لگا کہ اخبار دے وی او شو دے بھج کے نا دا والا نوٹ نپیا تے اخبار دتی لاری ٹر گئی جولی چ اخبار رکھ کے ہستا بیٹھا ہے او نال علی سواری پوچھیا بھاو اے زندگی چ پہلی واری اخبار لئی ہے او سکھ کیوں کی ہویا اگے ہستا بیٹھا ہے او سکھ بھاو سچی پوچھنا ہے نا جیب وچ دا والا نوٹ ودائی ادھا ٹوٹا ہور آئی ادھا ہور آئی چلدا نہیں میں موقع تاڑیا گڈی چل گئی ہے او ویکھ لا میں اخبار والے نو کیڑا چگل بنایا ہے نوٹ دے کے تے اخبار لئی بیٹھا ہس دے ہس دے اخبار سی دکھی تھی اس تا اخبار پچھلے مہینے دی 8 تاریخ دی ہوے او مڑ پائی انج وی ٹکر دے نگلے ٹکر دے نگلے ملا